ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ کی حال چال؟ ٹھیک ٹھاک، صحت وی ٹھیک، راضی بازی ہو؟ توں پہلاں بھونک لے ہاں بھا۔ لو جی مترو، سبسکرائب کر لو تے اپنا شیئر کر دیو۔ چیک کرو، چیک کرو۔ اینی کو دوڑ بھج جیہڑی اوہ کوئی ڈاکٹر کسے نے آکھیا ہوئے تے اوہ وی نہیں کردا ہے۔ بھا جی دوڑ بھج لا رہے نیں تے صبح دی سیر دے بھا جی بے تحاشا فائدے نیں، انتہا قسم دے جیہڑی سیر ہے نا، اوہدے فائدے نیں، فائدے ہی فائدے نیں۔ صبح اٹھن دا فائدہ، سیر کرن دا فائدہ بھا جی بے تحاشا فائدہ وے۔ سانوں دوسرا دن ہے اج۔ حافظ صاحب نے بھا جی تھوڑا جیہا نا اپنا فٹنس چ جسم لیاؤنا سی۔ چیک کرو، چیک کرو، کیا بات ہے جی، کیا بات ہے جی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ حافظ صاحب، اج دوسرا دن، سناؤ کیسا رہیا کوئی سفر جیہڑا کل دا سی تہاڈا؟ فی الحال تے گلٹ پئے نیں، اوہناں نوں بھنن ڈئے آں پئے۔ شاباش، شاباش۔ کل بہت زیادہ تساں زیادتی کرائی ہے، اج اس توں وی زیادہ سفر طے کر لیا۔ چلو اللہ خیر رکھے، اللہ خیر رکھے۔ لو جی مترو، تہاڈے نال گل کرن ڈئے ساں اسی صبح دی سیر دے فائدے تے صبح جلدی اٹھن دے فائدیاں دے بارے چ۔ سب نالوں پہلا جیہڑا فائدہ ہے نا، سب نالوں پہلا فائدہ صبح اٹھن دا ایہہ وے کہ بھا جی تہاڈے کول بے تحاشا ٹائم ہوندا، تسی بہت ہی زیادہ کم نبیڑ لیندے ہو۔ اونج اسی گل کریے، نماز پڑھ کے دستی بندہ سوئی جاندا ہے۔ روزیاں دی نہ چیاں، روزیاں توں پہلاں نماز پڑھ کے دستی بندہ سوندا وے تے کوئی کم نہیں ہوندا۔ فیر 10، 11، 12، 1 وج جاندا سکون دے نال اٹھدیاں اٹھدیاں، ناشتہ کردیاں وی چوکھا ٹائم لگ جاندا وے۔ اس توں بعد فائدے تہانوں دساں، ٹائم بے بہا ہوندا وے۔ اس توں بعد بندہ سیر کرن نکلے تے چنگا بھلا جیہڑا نا اوہ ایکٹیو بندہ ہوئی جاندا وے، کافی زیادہ کم جیہڑے نیں اوہ وی نبڑ جاندے نیں۔ تے اک تے فٹنس برقرار رہندی اے، نماز جیہڑی اوہ جماعت دے نال پڑھ کردی اے، تے کافی زیادہ جیہڑے نیں اوہ فائدے نیں۔ تے چیک کرو بھا جی، کیا بات ہے جی، کیا بات ہے، کیا بات ہے۔ آہو، مینوں اک گل دس کہ تینوں کسے ڈاکٹر تے نہیں آکھیا کہ ہن سیر سور کریا کرو؟ نہیں، میں کہیا اس وار ڈاکٹر آکھے تے پہلاں اپنی جیہڑا نا کر لینی چاہیدی ہے۔ نہیں نہیں، اوہی گل، جنی پابندی دے نال، چیلنج کر کے گھٹ کرنا ہے۔ چیلنج ہے؟ چیلنج، اک ہفتے دے وچ وچ وزن گھٹ کرنا۔ حافظ، کنا وزن ہے اس ٹائم؟ ایہہ 80 پورا۔ 80 وزن حافظ دا۔ تے حافظ، تیری صلاح وے کہ توں اپنا وزن کرنا وے؟ 75 تے کرنا۔ 75۔ میرا وزن ہے جیہڑا اوہ وے 74، 74۔ تے مینوں کوئی گھٹان دی لوڑ تے نہیں ہے۔ تے بہرحال فٹنس تے رکھنی ہے نا، تے کوئی دوڑ بھج کرنی ہے، نس بھج کرنی ہے، تے چنگا بھلا جیہڑا اوہ بھا جی صبح صبح اٹھ کے تے دوڑ بھج کردے آں پتہ لگدا۔ جیہڑا جیہڑا بندہ سانوں جوائن کرنا چاہندا، جتھوں جتھوں اوہ جوائن کر سکدا۔ تے حافظ صاحب پورے بھاراں دے نال بھا جی اپنے جسم نوں مشقتاں چ پا رہے نیں۔ تے ایہنوں بھا جی چنگے بھلے کل دے گلٹ پئے جے، تے اج گلٹاں نوں تروڑن واسطے کافی ون سونیاں جیہڑیاں ورزشاں نیں نا، اوہناں نوں سر انجام دے رہے نیں۔ موسم بہت ہی خوبصورت، تے چیک کرو سورج، سین بہت ہی کمال دا ہے۔ تے تسی جیہڑا سبسکرائب کر لو، لائک کر لو، تے اس ویڈیو نوں اگے شیئر کرو۔ ملنے آں تہانوں نیکسٹ ولاگ چ۔ رب راکھا۔